ویر سونے آنا اپنی زندگی دا مقصد سمجھنا، آنا اپنی موت دا مقصد سمجھنا۔ اللہ اکبر، اللہ پڑھ لے نماز ادا کر لے زکات نو، پڑھ لے نماز ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو، پڑھ لے نماز ادا کر لے زکات نو۔ اللہ اکبر، نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو، چھڑنا جگان اڑیا، چھڑنا جگان اڑیا۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اللہ اکبر، فرمایا اے دنیا ایک دھوکے دا سامان ہے، اے دنیا بے وفائی دا سامان ہے، اے دنیا دی وجہ تو رب نو ناراض نہ کریا کر، اے دنیا دی وجہ تو رب دے رسول نو ناراض نہ کریا کر، اے دنیا دی وجہ تو اپنی زندگی دا مقصد نہ بھولیا کر، اے دنیا دی وجہ تو اپنے موت دا مقصد نہ سمجھیا کر۔ اے دنیا جدی وجہ تو نمازاں ضائع کرنا ہے، اے دنیا جدی وجہ تو جناب قرآن دی بغاوت کرنا ہے، اے دنیا جدی وجہ تو اللہ دے رسول دا بیگانہ بن جانا ہے۔ اللہ اکبر، فرمایا چھڑنا جگان اڑیا، سوچ کسے بات نو، چھڑنا جگان اڑیا، سوچ کسے بات نو۔ ویخ لے قارون بار سر اتے چا گیا، ویخ لے قارون بار سر اتے چا گیا۔ اٹھ ویر پیارے، اٹھ ویر پیارے، ویلا موت نیڑے آ گیا۔ پڑھ لے نماز ادا کر لے زکات نو، چھڑنا جگان اڑیا، سوچ کسے بات نو۔ اللہ اکبر، اللہ فرمایا جیڑا بندہ اپنی زندگی دا مقصد سمجھ دے نا، موت دا مقصد سمجھ دے نا، اور نیکیاں کر دے، نمازاں پڑھ دے، قرآن پڑھ دے، ذکر اذکار کر دے،